آخری وقت جڑا حاکم نے بیان کیتا ہے اس علی دی قربانی دی طرف اشارہ ہے، علی المرتضی دی اس قربانی دی طرف اشارہ ہے۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے غلاموں میرے آقا مولا ہجرت فرما کے چل لگے اور فرمایا علی میرے پیچھے تو تینوں ساری امانتاں تیرے سپرد کر کے چلا وا، ساری امانتاں تیرے سپرد کر کے چلانا، ساری امانتاں تو اپنی جان دی نذرانہ بھی پیش کرنا ہے، اپنی قربانی بھی پیش کرنی ہے، اس قربانی کی طرف بھی اشارہ ہے۔ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ اپنی اولاد دی قربانی پیش کر کے محمد مصطفیٰ دے دینوں ہمیشہ سے بچا لیا، محمد مصطفیٰ دے دین دے گناہ چھندے نو ہمیشہ واسطے بلند کر دیتا۔ حاکم نے بڑی خوبصورت ترجمانی کر کے اس کی طرف اشارہ کیتا، فرمایا اپنے نبی دی ذات تو حاکم، اپنے نبی دی ذات تو حاکم، صدقے تے قربان علی ولیاں دا سلطان علی عاشق جیت دے ہوں علی والے خوش ہوئے ہو؟ ویسے تو سارے علی والے نے کچھ خاص بھی ہوں نے۔ اج کل سارے معاشرے پتہ کی رواج بنے ہوئے، یہ جڑا علی دا نکر کرے نا جی، جڑا اہل بیت دا ذکر، اے جی شیعہ ہو گیا اور دور پھٹے تھوڑا کنجرو۔ اہل بیت دے ذکر تو بغیر، اہل بیت دی شان بیان کرن تو بغیر تو تسی مسلمان بھی نہیں اکھوا سکتے۔ پھر لین دوسری بھی نہ ہوئے، دوسری لائن میں تھانوں دسی ہے، ادھروں علی آکھی جاؤ تو ادھروں انکار کیتی جاؤ، پھر بھی کچھ نہیں جبڑنا۔ دونوں ابوਆਂ نو پھڑنا ہوئے گا، صحابہ نو بھی اہل بیت نو بھی، دونوں دروازے تے جانا ہوئے گا، ایک دروازے نال بھی کام نہیں جبڑنا۔ ہن میں جڑے صحابی دا نام لیا، پہلے صحابی حضرت ابو بکر صدیق، دوسرے صحابی حضرت عمر فاروق۔ آپ دا کی عقیدہ ہے حضور دی حیات مبارکہ تے؟ آپ دا عقیدہ ہے وے، آپ نے ایک حضرت وہب بن منبع تو روایت حدیث مبارکہ مطلب قول فرمان، آپ نے ویکھیا کہ کچھ بندے نے او مدینہ منورہ دے اندر مسجد نبوی دے اندر ایک دوسرے نال تکرار کر رہے ہیں، گفتگو کر رہے ہیں۔ آپ نے کنکری چک کے اس صحابی نو ماری، اشارہ فرمایا کہ او انہاں بندیاں نو میرے کو لے کے آ، انہاں بندیاں نو میرے کو لے کے آ۔ دونوں بندے حاضر ہوئے، حضرت عمر فاروق نے پوچھا کتھوں رہن والے ہو؟ عرض کی امیر المؤمنین اسی طائف دے رہن والے ہیں، پہلی باری مدینہ شریف آیا مسجد نبوی کے اندر زیارت کرنے واسطے۔ حضرت عمر فاروق نے فرمایا کہ تھوڑی قسمت چنگی ہے کہ تسی طائف دے رہن والے ہو، اگر تسی مدینے دے رہن والے ہوندے نا تے اج تلوار عمر دی ہونی سی تے گردن تھوڑی ہونی سی۔ کشمکش میں مبتلا ہوئے آپ بیٹھے ہیں کہ جو مسجد نبوی کے اندر آ جائے، جی مصطفیٰ کریم کے روزے پہ آ جائے، اسے عمر فاروق کیسے قتل کرتے؟ راز اور ہے، وہ جو آنے والے تھے وہ گفتگو ہی اس انداز سے کر رہے تھے، چیخ کے بلند آواز سے اپنی گفتگو کیے بیٹھے تھے، تکرار کر رہے تھے، لڑ رہے تھے، جھگڑ رہے تھے۔ اور حضرت عمر فاروق نے یہ کیوں الفاظ فرمائے کہ میں قتل کر دیتا، تمہیں سخت سزا دیتا؟ اس کی وجہ کیا تھی کہ وہ مصطفیٰ کریم کے روزے پہ کھڑے ہو کے تکرار کر رہے تھے، آپس میں لڑ جھگڑ رہے تھے، ان کی آواز بلند ہو چکی تھی۔ جس جگہ پر، جس مقام پر رب ذوالجلال نے اپنی سانسیں بھی لینے پر تمہیں ہوش و حواس سے رہنے کا
हुक्म फरमाया है मेरे मुस्तफा करीम की बारगाह में जब तुम आओ जाइयुल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी। ऐ ईमान वालो, ऐ मोमिनो, ऐ मुसलमानों, जब मेरे मुस्तफा करीम की बारगाह में तुम पहुंच जाओ अपनी आवाजों को ऊंचा ना करो। तुम्हारी आवाजें ऊंची होगी तो मेरे मुस्तफा को तकलीफ होगी। मेरे मुस्तफा हयात तैयबा ताहिरी में थे तो भी तकलीफ होती थी। अगर आज मेरे मुस्तफा मदारे अनवार में मौजूद है तो जैसे पहले तकलीफ होती थी आज भी मुस्तफा करीम को वैसे तकलीफ होती है। तो मानना पड़ेगा अबू बकर सिद्दीक का अकीदा भी यही है कि मेरे मुस्तफा करीम कब्र अनवर के अंदर जिंदा है। उमर फारूक का अकीदा भी यही है कि मेरे मुस्तफा करीम अपनी कब्र अनवर के अंदर जिंदा है। तो फिर वही मिलकर पड़े तो जिंदा तो जिंदा है वल्ला, तो जिंदा है वल्ला, मेरी चश्म से छुप जाने वाले। मैं अगे मेरे ख्याल पहले तो थोड़ा जड़ा है जड़ा उनवान सी मेरी गुफ्तगू का पहले तो नहीं सुनाया था क्या सुने हैं? चौथा साल है मैनू पता कि मैं कोई नहीं सुनाया। मेरी कोशिश यही होंगी है कि थोड़ा नवे तो नवी गुफ्तगू तो नवे तो नवा मौजू सुनावा कि बोला अलामा साहब उन्होंने बयान फरमाने 80 सुनने इसको मुस्तफीद होना है। तो मैं तो अपनी हाज़री पेश की है। अल्लाह ताला दी बारगाह दे अंदर दुआ है कि अल्लाह तबारक व तआला हुज़ूर अलैहिस्सलाम दे सदके साडी हाज़री बारगाह मुक़द्दस दे अंदर कबूल मंजूर फरमाए।